غیر قانونی طور دے اتنے بھارت تے زیر قبضہ جموں کشمیر وچ قابض انتظامیہ سن پابندیاں مزید سخت کر کے دیا ہیں۔ علاقے وچ گاڑیاں اور مسافراں دی تلاشی دا سلسلہ بہت زیادہ تیز کر کے دا ہے۔ بھارتی فوج، پیراملٹری فورسز اور پولیس دی مشترکہ ٹیماں سن ورکنگ باؤنڈری اور کنٹرول لینڈ دے نیڑے والے علاقیاں وچ بڑے پیمانے دے اتنے محاصرے اور تلاشی دی کاروائیاں شروع کر کے دیا ہیں۔ بھارتی فوج سن اہم سڑکاں دے اتنے اضافی چوکیاں قائم کر دتیاں ہیں اور فورس اہلکار گاڑیاں مسافراں اور راہگیراں دی سخت تلاشی کین رہے ہیں۔ احساس تنصیبات، سیاحتی اور مذہبی مقامات تے بھی آسے پاسے پابندیاں سخت کر کے دیا ہیں، جس نے کشمیریوں کو بڑے پیمانے دے اتنے مشکلات کا سامنا کرنا پی رہا اور علاقے وچ خوف اور دہشت کا ماحول پیدا ہو گیا ہے۔ سری نگر جموں شہراں دے اتنے خاص طور دے اتنے نگرانی دے سخت انتظامات کیتے گئے ہیں اور خطرات کی نشاندہی دے واسطے جدید نظام جس وچ وال ریڈار اور تھرمل سکریننگ ٹیکنالوجی استعمال کی جا رہی ہے۔ بدھ ہوئے ڈیجیٹل جبر دی وجہ تے قابض حکام سن کپواڑہ، کولگام، شوپیاں اور وادی کشمیر دے دوئے علاقیاں وچ بھی تلاشی دی کاروائیاں تیز کر کے دیا ہیں۔ قابض حکام دا ایک اقدام مقبوضہ علاقے وچ اظہار رائے دی آزادی، آن لائن پرائیویسی اور معلومات تک رسائی کو روکنے دی ایک دانستہ کوشش ہے۔ بھارتی فوج سن مقبوضہ جموں کشمیر دے علاقے کشتواڑ، پونچھ اضلاع دے مختلف مقامات تے اتنے بڑے پیمانے دے اتنے تلاشی دی کاروائیاں شروع کر کے دیا ہیں۔ فوج، پیراملٹری فورسز اور پولیس سن ضلع کشتواڑ دی وادی کیشوان چھتراں اور ضلع پونچھ دے مختلف علاقیاں وچ تلاشی کاروائیاں شروع کی ہیں، جس وچ میڈرون کیمرہ اور دوئے جدید آلات کے علاوہ سراغ رساں کتاں دا بھی استعمال کیتا جا رہا ہے۔